ہن میں نعت واسطے دعوت دواں حافظ حنزلہ راشدی صاحب، حافظ محمد حنزلہ راشدی صاحب۔ اللہ کولو منگ بندیا، اللہ کولو منگ بندیا، جتو مور نہ تھوڑوے، اللہ کولو منگ بندیا، جتو مور نہ تھوڑوے، پردے کچلے دا بندہ عمران دا چھوڑوے، اللہ کولو منگ بندیا، بندہ عمران دا چھوڑوے، پردے کچلے دا بندہ عمران دا چھوڑوے، قرآن دیاں پر ایتاں، قرآن دیاں سن ایتاں، ایتاں وچ شک کوئی نہیں، قرآن دیاں سن ایتاں، ایتاں وچ شک کوئی نہیں، رب دے سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں، ولی پیر پیغمبراں دا، ولی پیر پیغمبراں دا، پاویں رتبہ ہور ہووے، ولی پیر پیغمبراں دا، ولی پیر پیغمبراں دا، او پاویں رتبہ ہور ہووے، پردے کچلے دا بندہ عمران دا چھوڑوے۔ تڑیکیاں دے فاصلے، تڑیکیاں دے فاصلے، زلفاں تے مک گئے، تڑیکیاں دے فاصلے، زلفاں تے مک گئے، سارے عروجیاں دے قدماں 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 تے مک گئے، پھلاں نو رب نے آکھیا تہانوں میں کی دیا، پھلاں نو رب نے آکھیا تہانوں میں کی دیا، جتنے بھی رنگ سیار دے ہوٹاں تے مک گئے، جتنے بھی رنگ سیار دے ہوٹاں تے مک گئے، سارے عروجیاں دے قدماں تے مک گئے، سارے عروجیاں دے قدماں تے مک گئے، نمازاں کیویں پڑھی دیاں اللہ دے سامنے، نمازاں کیویں پڑھی دیاں اللہ دے سامنے، اے ذکر بھی بطول دے پتڑاں تے مک گئے، اے ذکر بھی بطول دے پتڑاں تے مک گئے، سارے عروجیاں دے قدماں تے مک گئے، رندہ نو گوڑ میں کداں ملدا میں کس طرح، رندہ نو گوڑ میں کداں ملدا میں کس طرح، سارے نشے حضور دے
سارے اڑجیاں پدے تجمات مک گئے مالکا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ خالی اسی جدوں دی ہوش سنبھالی اسیاں تیرے در تے سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں تو ہی کیڑا پانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکھاں جک دے کل جہان میں ویکھاں دین تو جیڑے قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں دین تو جنہ جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چو ویکھاں مومنہ دیاں ماوانے مومنہ دیاں ماوانے جنت دیاں اورانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں مدینے نال سانو بڑا پیاڑے جتے ستا رب دا یارے نالی ستا صدیق ہے سونا نالی ستا عمر جڑاڑے اللہ لے چل جلد مدینے دل ساڈا بے قرارے اللہ لے چل جلد مدینے دل ساڈا بے قرارے اوتھے جا کے درود پڑھنا اوتھے جا کے درود پڑھنا سینے ٹھنڈا پانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں گہرائیاں دے نال مشغول ہاں میرے مہمان مولانا نصر اللہ عزیز صاحب میری جماعت قائد اور میرے معزز مہمان قاری عارف ساجد صاحب اور ماشاءاللہ میرے محترم خالد اعظم آبادی صاحب ماشاءاللہ بھی تشریف لے آ چکے ہیں الحمدللہ اللہ والیو اللہ دی خاص رحمت اور نعمت ہے کہ اللہ نے ایسے ایسے نایاب ہیرے تاڑے کو بھیجے تاڑی رہنمائی واسے تاڑی ہدایت واسے اور ماشاءاللہ اور میں بجا سمجھاں گا کہ میں اپنے معزز محترم ساتھیاں دا بھی شکر گزار ہاں میرے محترم میاں محمد ساجد صاحب میاں محمد عمران صاحب اور میاں محمد عمران صاحب دے والد محترم محمد حسین صاحب اور جتنے بھی میری جماعت دے ساتھی نے بزرگ نے جنہاں نے اس محبت نو قبول کیتا اور اس محفل دی زینت بنے رونق بنے میں بڑے ہی دل اتھا گہرائیاں دے نال مشکور ہاں تہاڈا بھی اور آنے والے معزز مہماناں دے بھی